بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے کہ تسی سب ٹھیک ٹھاک ہووگے، خیریت نال ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسی دیکھ رہے او یوٹیوب چینل پینڈو ولاگ۔ تے اج دا شروع کر رہے آں آپاں اپنا ولاگ۔ انشاءاللہ ہن توں اپنے ولاگ ڈیلی ریگولر آیا کرن گے۔ تے تقریباً صبح 9 وجے the time ہو گیا تے جا رہے آں آپاں اپنے سفر تے۔ تقریباً ادھا رستہ طے ہو گیا تے اج ہے وی میں کلا ای آں۔ انجن دیکھ لو میرا، تردا نئیں اے، تھک گیا میں ایہنوں چلا چلا کے۔ صبح ماشاءاللہ صحیح نکلی اے، ہلکی ہلکی سردی ہے سی اج، لیکن ہن بہت زیادہ موسم چینج ہو گیا۔ دوپہر نوں تے بالکل ای گرمی لگن لگ جاندی اے۔ فی الحال ہلکی جیہی ہوا چل رہی اے ٹھنڈی، اوہدے نال تھوڑا جیہا سکون اے۔ تے یکدم گرمی جیہڑی اے اوہ وی بڑا تنگ کردی اے، کیونکہ فیر سارا سال گرمی رہندی اے۔ آہی 2-3 مہینے رہے ہوؤ گے سردی دے یا دو۔ موسم ہن بے حد چینج ہو گیا۔ کنکاں وی جیہڑیاں اللہ کرے تریاں ہوئیاں تے اللہ پاک ساریاں نوں روزی دیوے اوہدے چوں۔ تے ہن چلدے آں آپاں اپنے اج دے ڈیلی دے کم جیہڑے اوہ کردے آں۔ فی الحال میں تہانوں جیہڑا نیڑے تیڑے دا ماحول آ اوہ دکھانا، باقی تے جا کے دیکھدے آں اوتھے۔ فی الحال رستے چ جیہڑیاں چیزاں اوہ تہانوں دکھانا۔ تے اج خوشخبری ایہہ اے کہ نہر جیہڑی اپنی بند سی، اوہ نہر چل گئی اے، اوہدے چ پانی آ گیا۔ تے ہن کھیتاں نوں جیہڑا پانی نہر دا لگ جائے گا۔ ٹیوب ویل دے پانی دا تے کوئی حال نئیں، اک تے مہنگا بہت اے تے دوسرا جیہڑا ٹیوب ویل they پانی دے نال نا زمین جیہڑی آ خرچہ بہتا لیندی اے، یعنی کہ نہر دے پانی نال زیادہ زمین جیہڑی آ اوہنوں پانی لگ جاندا تے ٹیوب ویل they نال گھٹ لگدا۔ اس کر کے جیہڑے زمیندار ہوندے اوہناں دی کوشش ایہی ہوندی کہ فصل نوں نہر دا پانی لگے۔ نہر دا پانی ویسے وی فصل واسطے اچھا ہوندا۔ پانی تے ٹیوب ویل the وی ٹھیک ہوندا تے لیکن نہر دا پانی جیہڑا اوہ زیادہ اثر کردا اے، کیونکہ اوہدے وچ قدرتی چیزاں جیہڑیاں کافی ساریاں مکس ہوئیاں ہوندیاں تے وچ بھل ہوندی، یعنی کہ ریت جیہڑی آ اوہنوں اسی بھل کہی دا، اوہ وی وچ شامل ہوندی آ، اوہ زمین نوں نرم کردی آ۔ اس کر کے نہر دا پانی جیہڑا اوہ زمین تے زیادہ اثر کردا، فصل تے۔ تے چلو ہن کردے آں آپاں آس پاس دا نظارہ تے نال نال انشاءاللہ گلاں باتاں کردے رہواں گے۔ پہلاں تاں تسی ایہدا ای دیدار کرو نا۔ چل شاباش، بڑا سلو سلو تردا اے۔ تے آہ لو، آ گئی اپنی نہر۔ تے ماشاءاللہ پانی وی تقریباً فل ہو ای گیا۔ ایہہ کل دوپہر ٹائم کتے آئی اے، 11-12 وجے دے درمیان، کیونکہ کل 10 وجے میں ایتھوں گیا تے اودوں سکی ہوئی سی، تے 12 وجے جدوں میں دوبارہ چیک کیتا تے اودوں پانی آ گیا سی تقریباً۔ اللہ خیر کرے۔ ہن کنکاں دیکھو تسی ماشاءاللہ، ہلے سٹے تے نئیں نکلے تے لیکن ایہہ آ کہ کافی زیادہ یعنی کہ ہن دھپ دے نال ایہناں نوں فرق پے رہیا۔ اللہ تعالیٰ دا نظام آ، جدوں ایہناں نوں سردی چاہیدی کنک نوں، اودوں سردی وی لگ گئی اے، تے ہن جدوں ایہناں نوں دھپ چاہیدی، دھپ وی لگن لگ گئی اے۔ تے پانی وی واپس آ گیا، پانی وی ہن لگے گا تے اللہ کرے جلدی جلدی ودھن گیاں۔ تے ہن چلدے آں، جا کے اوتھے دا ماحول تہانوں دکھانے آں اج اوتھے کی بندا۔ اج شاید پانی لانا پے جائے، جے لانا پیا تے فیر انشاءاللہ نال گپ شپ تہاڈے نال کراں گے تے نال فیر پانی لاواں گے، نہ لانا پیا تے فیر اللہ دی مرضی۔ فی الحال تسی ماحول دیکھو، صاف ستھرا، سورج نکلیا ہویا، پرندیاں دیاں آوازاں وی شاید تہانوں آندیاں ای ہون۔ تے رستہ اپنا رہ گیا تھوڑا جیہا، ہن اوہ جلدی جلدی پہنچیے تے نال کم کم کریے تے نال تہانوں اوتھے دیاں چیزاں دکھانے آں فیر انشاءاللہ۔ تسی دیکھدے رہو پینڈو ولاگ تے جنہے جنہے لائک نئیں کیتا، شیئر نئیں کیتا، اوہ لائک شیئر ضرور کریا کرو تے سبسکرائب ضرور کرو چینل، تاکہ ساڈی ہر ویڈیو تہانوں ملدی رہیا کرے۔ تے اگے اپنے دوستاں کولوں وی سبسکرائب ضرور کروا دیو، تاکہ اپنے سبسکرائبر ہور زیادہ ودھ جان۔ کوشش کریا کرو کہ تھوڑی جیہی سپورٹ تسی کرو تے فیر اسی تہانوں آہ چیزاں دکھاندے رہیے۔ چلو اللہ دا ناں لیندے آں تے فیر ملدے آں بریک توں بعد۔ چل، آہ میرے گوانڈھی وی پچھے پچھے بھجے آئے۔ او تینوں ہلے وی سردی لگدی؟ ہجے وی ٹھنڈ آ؟ تیرا سر آلو طرح ابل جانا، لاہ دے اتوں۔ پہلے دو کو دن ایہنوں توریا ہوندا نا تے ایہنوں عادت پیندی۔ او میں واقعی نئیں پچھانیا، میں کہیا پتہ نئیں کون بیٹھا۔ آہ گوانڈھی اپنے لگے ایتھوں مڑن۔ ہاں، جدائیاں پین لگیاں۔ آہ آ گئے جی دو موگے، پنڈ چ ایہناں نوں مشہور اے، ایہناں نوں کہندے آ جوڑے موگے۔ آہ وا، آہ موگا، ایہدے توں جاندا پانی اپنے کھیتاں نوں، تے آہ ہیگا دوسرا، ایہدے توں جاندا دوسرے نال دے پنڈ چ، یعنی کہ 6712L چ۔ تے اوہ جاندے پئے اپنے ہمسائے۔ چل چل چل، جلدی چل اوئے، جلدی چل۔ خوش۔ ہاں جی، آہ ہیگیاں اپنیاں چھوٹیاں چھوٹیاں کیاریاں سبزی دیاں۔ تے سب توں پہلے نظر ماردے آں اپنے لہسن تے۔ ایہہ ہے جی لہسن، اگے گوڈی کیتی سی تے پانی لا دتا سی تے ہن انشاءاللہ ایہنوں دوبارہ گوڈی کراں گے۔ تقریباً صحیح وتر ہو ای گئی اے۔ زیادہ خشک ہو جائے تے فیر وی نہیں گوڈی صحیح ہوندی، تے زیادہ گلی ہووے تے فیر وی ٹھیک نہیں ہوندی۔ تے ہن ٹھیک اے، زیادہ خشک وی نہیں اے جگہ تے زیادہ گلی وی نہیں اے۔ ایتھے تھوڑے بہتے ہونے آ شلجم، ہے تے چھوٹے چھوٹے ہالے، فیر وی اک پٹ کے دکھا ای دینے آں۔ ایہہ ہے جی اپنے شلجم وڈے وڈے جیہڑے، اوہ میں لے گیا سی۔ تے ایہہ چھوٹے چھوٹے جیہڑے آ ہن، ایہناں نوں تاں چھڈیا سی کہ وڈے ہو جان۔ تے فی الحال تہانوں اک کڈھ کے دکھا ای دتا۔ مولیاں وی ہے، آہ دیکھو ماشاءاللہ، ہور وی ہے، وڈے ہون گے فیر آہستہ آہستہ ایہناں نوں پٹدے رہواں گے۔ تے آہ اپنا نال لہسن تے مولی وی دیکھدے آں، کوئی اک ادھی نظر آندی اے تے۔ ہے وا کوئی؟ مولی نہیں نظر آ رہی، دوسری سائیڈ تے دیکھدے آں جا کے۔ آہ دو کو پتے نظر آئے آ، لیکن ایہہ چھوٹیاں چھوٹیاں ای آ، چھوٹیاں ای آ ہالے۔ دھنیا وی ہے، ایہہ ماشاءاللہ دھنیا اپنا کافی سارا۔ اگے میں اودن ایتھوں لے گیا سی توڑ کے، تے ہن فیر دوبارہ ماشاءاللہ سوہنا ہو گیا۔ تے نال اپنی سرھوں وی دیکھ لو۔ چلو، نال نال کم کم وی اپنے کردے رہیے تے آہستہ آہستہ کوشش کراں گے ایہدی گوڈی کرنے دی، لہسن دی، تے فیر انشاءاللہ تہانوں گوڈی وی دکھاواں گے کردے۔ تے فی الحال ہن کر لئیے اک واری پٹھیاں نال ہتھ دو۔ کافی دیر لگ جاندی اے فیر پٹھے وڈھدے۔ دھپ وی دیکھو تسی، سوہنی نکل آئی اے۔ تے ہن ماشاءاللہ دوپہر نوں تاں گرمی لگن لگ جاندی، سردیاں تقریباً تقریباً ہن ختم ہو گئیاں۔ موسم کافی حد تک چینج ہو گیا۔ اج تاں فیر وی ہوا چلدی اے تے اس کر کے تھوڑی تھوڑی جیہی سردی جیہی لگ رہی اے، نہیں تے اس ٹائم نا بالکل موسم گرم جیہا ہو جاندا۔ ایتھے سیگے میتھے، میتھے تے سارے اتوں توڑ کے لے گئے۔ آہ ہیگا دھنیا، دھنیا دے وچ وی دیکھو میتھی وی اگ آئی۔ ایہہ سارا دھنیا ای آ۔ کچھ پالک وی ہے سی ایتھے، پالک وی ساری نا، تے فیر تہانوں پالک وی دکھانا۔ چلو پہلاں کر لئیے ہن کم تے باقی دیاں گلاں کردے آں فیر۔ اللہ خیر کرے۔ اپنے ہن ریگولر ولاگ آپاں چالو کر دتے آ تے تہانوں ڈیلی دی ڈیلی اپنے پنڈ دا ماحول دکھاندے رہواں گے۔ آہ پیا اپنا سامان، تے ایتھوں کڈھ لئیے ہن ہتھیار تے جنگ شروع کر دئیے۔ اللہ رکھے خیر۔ ہاں جی، پٹھے اپنے وڈھے گئے تے جا بس اکٹھے کرن والے رہ گئے۔ آہ کپڑا وچھا کے تے ایہدے وچ کردے آں اکٹھے۔ تے ہن میں تہانوں ایتھے اک چیز پچھدا، جے کسے نوں پتہ ہوئی تے دسیو، نہیں پتہ تے فیر کمنٹ چ تسی دسیو کہ سانوں نہیں پتہ، فیر میں انشاءاللہ تہانوں دسوں گا۔ اک تاں ہو گئے نا آہ پھل اپنے پیلے، ایہہ تہانوں دسیا ہویا کہ ہیگے آ سرھوں دے۔ فیر وچ آہ پھل آ چٹے، ایہہ تسی دسنے آ کیہڑی چیز دے آ۔ تے اک ہیگے آ پیلے پھل آہ والے، ایہدے چ تے ایس پھل دے وچ فرق اے۔ اک ایہہ والا وا، دوسرا ایہہ والا وا تے تیسرا ایہہ والا۔ ایہہ تسی ہن ایہہ دسنا کہ ایہہ تنے پھل کیہڑی کیہڑی چیز دے آ۔ جیہڑے پنڈاں والے آ اپنے، اوہناں نوں تاں انشاءاللہ پتہ ای ہونا۔ تے جیہڑے شہر والے آ، اوہ وی گیس کر کے دسن کہ کیہڑی کیہڑی چیز دے پھل آ۔ چلو پتہ لگے گا کہ تہانوں کنا کو پتہ اے چیزاں بارے تے کنا کو نہیں۔ تے تسی کمنٹ کریو، انشاءاللہ فیر میں تہانوں دساں گا کہ کیہڑی کیہڑی چیز دے پھل آ۔ تے بس ہن کر لواں پٹھے اکٹھے تے فیر چلیے انشاءاللہ گھر۔ لو جی، تقریباً ادھا کو پورا ای کم نبڑ گیا تے اپنا ویہڑا وی تیار اے گھر جان واسطے۔ صرف اک چھوٹا جیہا کم رہ گیا۔ آہ پلی آ، ایہدے وچ آپاں روڑی لے کے جانی آ جیہڑی مجھاں دے تھلے شام نوں وچھائی دی آ، تاکہ اوہناں نوں سردی دی وجہ توں نا زمین ٹھنڈی نہ لگے۔ اینی تے سردی نہیں، لیکن فیر وی اوہ جدوں پیشاب پشوب کردیاں نا، تے فیر زمین ہو جاندی گلی، تے اس کر کے اوہدا وی بندوبست کرنا پیندا۔ تے تھوڑی جیہی اوہ وی لے جی اوہناں دے تھلے وچھانے واسطے۔ تے آلموسٹ اپنا کم ختم ہو گیا۔ جلدی جلدی کر کے ایہہ وی کم ختم کریے تے چلیے گھر نوں۔ ہاں جی، آ گئے آپاں واپس تے فی الحال دھپ چ چل ہو رہیا۔ دھپ سیک ہو رہی اے۔ دھپ تے کافی گرم ہو جاندی اے تے لیکن فیر وی ہلے ایہناں نوں گرمی لگن لگ جاندی جلدی۔ ایہہ ہن کہندیاں کہ سانوں نہواؤ تے لیکن لائٹ نہیں اے۔ ہاں، ہن تینوں لاڈیاں کراں، بیٹھی رہ آرام نال۔ اوئے، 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 بیٹھی رہ۔ جدوں میں آ جاواں تے میرے پچھے پچھے ای رہندی اے۔ چل بس۔ چلو جی، میں تھوڑی ریسٹ کر لاں تے فیر انشاءاللہ آپاں گل بات کراں گے شام نوں۔ باقی دے کم کم جیہڑے اوہ وی کر ای لواں۔ چلو، چلو، شاباش، شاباش، فیر اڈا کے دکھاؤ۔ احمد، توں نہیں اڈاندا؟ پکھا لا دئیے تہانوں؟ ہاں، آ تیری ماں دی سری۔ ہاں جی، بھکھ لگی ہوئی آ۔ اپنا اج دا ولاگ بس اینا کو۔ امید اے کہ چنگا لگیا ہووے گا۔ کمنٹ کر کے لازمی دسیو تے سبسکرائب وی ضرور کریو جنہاں جنہاں سبسکرائب نہیں کیتا۔ تے آپاں ملاں گے انشاءاللہ اگلے ولاگ چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے خوش رہیو، نالے پینڈو ولاگ دیکھدے رہیو تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے مانو واسطے وی دعا کردے رہیا کریو۔ انشاءاللہ اگلی ویڈیو چ ملاقات ہووے گی، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔